اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري قرآن دیکھیں گے نظر آئے گا نا شاید واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما رب زدنی فہما اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایہا المدثر قم فانذر وَرَبَّكَ فَكَبِّرْ وَثِيَابَكَ فَطَهِّرْ صدق اللہ العظیم. اور جمع آمنہ نے ایڈا لال سونا اور جنیا آمنہ نے ایڈا لال سونا تے پتر جگ وچ انج کسے مائدہ نہیں تے پیتا شیر حلیمہ دا علم ہویا مرتبہ جگ وچ انج کسے تائیدہ نہیں او مکی ویر اتے میں تے مر مکی پاویں جمعہ اے میری مائدہ نہیں. ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے بے شمار لا تعداد درود و سلام سید الاولین والآخرین امام القبلتین امام المجاہدین امام المتقین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ ساری کائنات دے سردار پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے خاص دوستو بزرگوں بھائیوں اللہ پاک کا بہت شکر ہے جس اللہ پاک نے 19 مئی سن 2023 دا خطبہ جمعہ ادا کرن دی توفیق نصیب فرمائی ہے. دعا کرو اللہ پاک اپنی بارگاہ اندر قبول فرمائے اور میرا مولا کریم سن سنا کے میرے اس میں سبنانو عمل کرن دی توفیق نصیب فرمائے. بھائیو جڑا جمعے والا دن ہوندا ہے نا بڑا ہی قیمتی دن ہوندا ہے بڑا ہی بابرکت دن ہوندا ہے. اللہ کا قرآن کہندا ہے جدو جمعے والے دن
اللہ دے ذکر والے مسجد وال بلایا جائے ادو اپنے کاروبار چھڑ دیو، زمیناں وچ ہل چلانے چھڑ دیو، فصلاں کٹنیاں کٹانیاں چھڑ دیو، الغرض ہر کام چھڑ کے اللہ دے گھر وچ حاضری دیو۔ جڑا بندہ جمعے دے ٹائم بھی کام نہیں چھڑدا، کام کردا رہندا ہے کہ تھوڑا جا کام ہور کر لواں، ادھا جمعہ لنگ جائے گا پھر پہنچ جاؤں گا، جے ادھے تے نہ پہنچیا گیا پونے تے پہنچ جاؤں گا، جے پونے تے بھی نہ پہنچیا گیا چلو کم از کم جماعت یا نماز تے پڑھ لاں گا، پھر تو نماز پڑھنا آیا ہے جمعہ پڑھ نہیں آیا۔ نبی پاک نے فرمایا جڑا بندہ جمعے والے دن جان بوجھ کے جمعہ نہیں پڑھتا، جمعہ چھڑ دینا ہے، نبی رحمت نے فرمایا سن لو جو دوستو، الاؤنڈ سپیکر کے ذریعے میری آواز دور تک جا رہی ہے، نبی پاک نے فرمایا جڑا بندہ ایک جمعہ جان بوجھ کے چھڑ دینا ہے، اللہ پاک اون دے دل تے ایک سیاہ نقطہ لا دیندے نے۔ اسی طرح جڑا بندہ اگلا جمعہ جان بوجھ کے چھڑدا ہے، اللہ پاک ایک نقطہ اور لا دیندے نے۔ اسی طرح جڑا بندہ تیسرا جمعہ جان بوجھ کے چھڑدا ہے، اللہ پاک اون دے دل نوں کالیاں کر دیندے، سیدھے راستے تے نہیں آندا۔ جمعہ کو معمولی بات تے نہیں نا، جڑا بندہ جمعہ پڑھدا ہے آن والے جمعے تک اللہ تعالیٰ سارے گناہ معاف فرما دیندے نے۔ تو جمعے میں معمولی سمجھے ہے، جس طرح اللہ پاک نے تیرے تے نماز فرض کیتی ہے نا، اسی طرح اللہ پاک نے تیرے تے نماز جمعہ خطبہ تیرے تے فرض کیتا ہے۔ آج میرا موضوع نہیں، دعا کرو اللہ پاک سانو ٹائم سے آن دی توفیق نصیب فرمائے۔ اور ایک اور بات، جڑا بندہ جمعے ٹائم کام نہیں چھڑدا، کام کردا رہندا ہے، وہ حلال نہیں کماندا بلکہ حرام دی کمائی کماندا ہے۔ جمعے ٹائم کام کرنا حلال دی روزی نہیں بلکہ حرام والی روزی ہے۔ اللہ پاک سند رزق حلال کما کے کھان دی توفیق نصیب فرمائے۔ بھائیوں، ساری کائنات دے سردار پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے جدوں میرے پاک پیغمبر تے اللہ پاک نے وحی دا سلسلہ شروع کیتا، وحی دا آغاز کیتا اللہ پاک نے، تے میرے پیغمبر دے کول فرشتہ آیا، حضرت جبرائیل علیہ السلام آئے جڑے تمام انبیاء تے وحی لے کے آندے، میرے پیغمبر دے کول آئے، آ کے کہنے لگے سونیا اقرا پڑھو۔ آپ فرماندے نے ماں آنا بھی قاریل، میں پڑھیا ہویا نہیں۔ دو چار دفعہ ایویں ہویا کہ پھر میرے پاک پیغمبر زور دی دبایا گیا، زور دی جبرائیل علیہ السلام نے کٹیا، پھر کیا اقرا بسم ربک الذی خلق، سونیا پڑھو اپنے رب نے نام تو۔ میرے پاک پیغمبر نے پڑھنا شروع کیتا، میرے پیغمبر دا سینہ چیریا گیا، حضرت جبرائیل علیہ السلام نے میرے پیغمبر دا سینہ چیر کے دل بار کٹ کے آب زمزم نال دھو کے میرے پیغمبر دے اندر پوست فرما چھڑے۔ پھر میرے پیغمبر پریشان کہ وحی دا سلسلہ بند ہو گیا۔ آپ فرماندے نے میں اتنا پریشان کہ میرا دل کرے کہ میں صفا پہاڑی تے چڑھ کے نا اتو چھلانگ لا دیواں۔ آپ فرماندے جدوں میں اس ارادے تے جانا نا، مینوں ایک غیبی آواز آندی، سونیا تو محمد صلی اللہ علیہ وسلم تے میں جبریل ہاں۔ آپ فرما دے جدوں بھی اس ارادے تے جانا مینوں یہ آواز آندی تے میں نا
اینج کر کے آسمان والے ویکھیا تے آسمان والے آقا فرماندے نے میں ویکھیا جیڑا فرشتہ میرے تے پہلی وحی لے کے آیا سی حضرت جبرائیل علیہ السلام اینا تے نظراں پہ گئیاں میں زمین تے آسمان دے خلاندر ویکھیا ایک بہت بڑی کرسی ہے تے سونے دی کرسی ہے سونے دی کرسی اتے حضرت جبرائیل علیہ السلام اے بیٹھے ہوئے نے آقا فرماندے نے میریاں نظراں جبرائیل فرشتے تے پہ گئیاں میں ویکھیا جبرائیل فرشتے دے 600 پار سن اللہ اکبر اللہ 600 پار حضرت جبرائیل علیہ السلام دے فرشتے دے آپ ویکھی جا رہے نے حضرت جبرائیل علیہ السلام کہندے نے سونیا پریشان نہیں ہونا گھبرانا کوئی نہیں تو آخری پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم تے میں جبرائیل میرے پیغمبر پھر گھبرا گئے میرے پیغمبر جلدی نال کار آئے کار کونے میں صدقے جاواں میرے پاک پیغمبر دی سب تو پہلی بیوی اما جین خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ اے موجود نے نا آپ فرما دینے زملونی دسرونی میرے تے چادر اوڑو میرے پیغمبر ڈری جا رہے نے میرے پیغمبر کمبی جا رہے نے نال کہندے زملونی دسرونی میرے تے چادر اوڑو میرے تے چادر اوڑو اما جی خدیجہ الکبریٰ نے میرے پیغمبر آرام کر رہے نے تے چادر اتے پا چھڈیے تے نال تلاسے پیاں دیندیاں نے اما جی خدیجہ کہہ لگیاں سونیا تسی پریشان نہیں ہونا تسی سچے جے تسی امانتدار جے تسی جھوٹ نہیں بول دے لوگانو خیر ول بلاندے جے پریشان نہیں ہونا اللہ پاک دونوں کدے بھی ضائع نہیں کرے گا اللہ اکبر اللہ امی عائشہ صدیقہ فرما دیا نے ایک دن نبی پاک بیٹھے آپ فرما دینے اے شام خدیجہ یہ نام امی عائشہ کہنے لگیاں میں آکھیا سونے وہ ایک بڑی خاتون سی جدوں آندے ہو آدھے خدیجہ یہ آپ فرما دینے اے شام تینوں نہیں پتا میرا خدیجہ نے ادو ساتھ دیتا ہے جدو کسے کے ساتھ نہیں سی دیتا خدیجہ یہ نام دکھ دردی سانجی بیوی ٹر جائے پھر پتہ لگتا ہے انہاں بزرگاں کو پوچھو نام جنہ دے دکھ دردیاں سانجیاں بیویاں ٹر گئیاں نے اللہ اکبر اللہ اسولتیاں نال میرے پاک پیغمبر دے اتے چادرے تے اللہ پاک نے آسمان تو وحی دا آغاز دوبارہ کر چھڑیا ہے اللہ پاک فرماندے کینے یا ایوہ المدثر یا ایوہ المدثر اے میرے پیغمبر اے چادر اوڑھ والے آپ میں صدقے جاوان اللہ پاک نے اپنے پورے قرآن اندر میرے پیغمبر دا ایک وراوی نام لے کے نہیں بلایا جدوں بلایا لقبہ نال بلایا جدوں بلایا پیار نال بلایا
شعیب ستا بہن ٹیک چھڑ تھوڑے اگے ہو جو، ٹیک لا کے نہیں بیٹھنا، جمعے سے نیند آ جائے گی، ایک گوٹے پکڑ کے نہیں بیٹھنا، جاگ کے بہنا ہے۔ جدو نبی پاک نے بلایا ہے نا، اللہ نے بلایا لقبہ نال پیار نال بلایا ہے، ویکھو نا اللہ نے پورا قرآن نبی پاک دے سینہ مبارک تے نازل کیتا ہے، تے اللہ پاک نے ایک بارہ بھی یا محمد نہیں کیا صلی اللہ علیہ وسلم۔ جویں ماں دا بچہ ہے چھوٹا جا بچہ تے ماں دا نام نہیں لیندی، عبد الرحمان عبد الجبار کو دا نام نہیں لے گی، بلکہ کہے گی ماشاءاللہ میرا چن، یہ میں کہنی ہے نا میرا چن، وے میرا تھانے دارا، میرے فلانے لقبہ نال ماں پکار دی ہے نا، اس طرح اللہ پاک اپنے پیغمبر نو لقبہ نال پکار رہے ہیں، فرما رہے ہیں یا ایھا المدثر، اے چادر اوڑھ کے سون والے کم کھڑے ہو جو، سون دے ویلے گزر گئے نے، کم فانذر لوگاں ڈراؤ، وربک فکبر وثیابک فطہر، انہاں دا تزکیہ نفس کرو نام، لوگاں نو پاک کرو، کھڑے ہو جاؤ سونے تے پھر میرے پیغمبر ایویں کھڑے ہوئے میرے پیغمبر کہ میرے پیغمبر ساری زندگی سکون نال بیٹھے ہی نہیں نا، واضح کر دے رہنے، تبلیغ ہی میرے پیغمبر کر دے رہنے۔ سب تو پہلا میرے پیغمبر نے اپنی بیوی حضرت خدیجہ الکبریٰ انہاں نو آگ کیتی ہے، پہلے گھروں سلسلہ چلایا میرے پیغمبر نے، اما جی خدیجہ نے میرے پیغمبر دا کلمہ پڑھیا تے مسلمان بن گئیاں، تے میرے پیغمبر دے یارے غار سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، میرے پیغمبر نے دوسری آواز ابو بکر صدیق نو کیتی ہے، اے میرے پیغمبر دا بچپن تو بیلی سی، چھوٹیاں ہوندیاں دا بیلی سی نام، انہاں بھی کلمہ پڑھیا مسلمان بن جاندے نے، تے بچیاں وچوں میرے پیغمبر سیدنا و مولانا شیر خدا حیدر قرار مولا علی پاک میرے پیغمبر نے بچیاں وچوں، حال علی میرا چھوٹا جہا ہے، میرے پیغمبر نے واز کی تھی، علی نے بھی کلمہ پڑھیا ہے، مسلمان بن جاندے نے۔ اللہ اکبر اللہ۔ تے چوتھا بندہ حضرت زید بن حارثہ، اے غلاماں وچوں سب تو پہلا انہاں نے کلمہ پڑھیا ہے، عورتاں وچوں سب تو پہلا حضرت خدیجہ الکبریٰ انہاں نے کلمہ پڑھیا ہے، مرداں وچوں سب تو پہلا ابوبکر صدیق نے کلمہ پڑھیا ہے، بچیاں وچوں سب تو پہلا حضرت علی نے کلمہ پڑھیا ہے، تے جناب غلاماں وچوں حضرت زید بن حارثہ نے کلمہ پڑھیا ہے۔ کون ہے حارثہ؟ حضرت زید بن حارثہ کون ہے؟ سہولت نال شان بیان کیتی جائے، امی جناب خدیجہ الکبریٰ دی الگ شان بندی ہے، ابوبکر صدیق دا الگ جمع بندا ہے، مولا علی دا لگ جمع بندا ہے، انہاں دے شان کے آقا نے میں صدقے جاواں۔ حضرت زید بن حارث کون ہے؟ میرے پاک پیغمبر، میرے پاک پیغمبر اما جی خدیجہ الکبریٰ دے خامد تے انہاں دے پھپھی دے بیٹے، انہاں جناب حضرت زید نو خریدیا نا، خریدیا کیویں؟ انہاں نو ڈاکو پے گئے، انہاں ڈاکواں جتھے مال کھولیا اوتھے ماواں کولوں لال کھولے، بچے کھولے، اے جناب اے زید وکدا
وکاندا آ گیا ہے اما جی خدیجہ الکبریٰ دے کول جدو اما جی دی شادی میرے پاک پیغمبر دے نال ہوئی نا حضرت خدیجہ نے حضرت زید دا بازو پکڑیا میرے پیغمبر دے والے کر دیتا سونے عام زید آئی تو بعد اے توڑیاں نوکریاں کرے گا اے توڑیاں خادمیاں کرے گا اللہ اکبر اللہ ادھر زید ماپے پریشان نے زید لبدا کوئی نہیں پیانا زید دا باپ کملایا پھر دے اے سواری تے چڑھ کے اے گلی گلی کوچا کوچا اے جناب لبدا پھر دے اعلان کردہ پھر دے لوگو میرے زید نو ڈاکو تے چور لے گئے سانم اونا بیچیا ہوئے کسے خریدیا ہوئے سانو تلاما دیو اسی پیسے دین واسطے تیارام سیانے بندے بیٹھے جے یارو اے فیصلہ کریا دینا او مریا برداشت کھڑیا برداشت کوئی نہیں جے مر جائے پتہ ہے نا میرا بیٹا مر گیا ہے اللہ دی سپرد ہو گیا ہے جے بندہ کھڑ جائے نا پھر مانو اے جناب ٹینشن رہندی ہے بابا پریشان رہندا ہے پتہ نہیں کیڑی حالت میں روئے گا پتہ نہیں انہیں کھانا کھاتا ہے کہ نہیں کھاتا عجیب ٹینشن اے رہندی ہے نا اللہ سونیا جنہ دے کھڑی جے نے تو واپس ماپیاں نو موڑ دے کہو آمین اچھی کہہ دو آمین اللہ اکبر اللہ حضرت زید لبدا نہیں پیا حج دا موسم آ گیا حج دا موسم اج میں اگے حج دا موسم آ رہا ہے نا یا اللہ ساڈے رشتے میں بھی حج فرما دے کہہ دو آمین اللہ اکبر اللہ اے لوگ یمن وچوں بیت اللہ دا حج کرن واسطے آئے نا انہاں زید نو ویکھیا زید نو سیاں لیا پہچان لیا زید نو تے زید نے انہاں نو سیاں لیا اے واپس چلے گئے جا کے زید دے باپ حارثہ نو دسیا حارثہ نے جلدی جلدی مالو دولت لیا روپے پیسے لے کے اپنے بھائی کعب نو نال لے کے اے جلدی نال اے جناب کتھے پہنچے ہیں سہولتیاں نال اے مکے شہر اندر پہنچے مکہ شہر اوتھے آیا اے کیڑا شہر جن بارے اللہ دا قرآن کہندا ہے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین سب تو پہلا کر اللہ پاک دا مکہ ہے دوسرا نام بکہ رکھے ہے اے بابرکت لوگاں واسطے ہدایت دا مرکز بیت اللہ لوگاں واسطے ہدایت دا مرکز تے بیت اللہ نال اللہ اکبر اللہ اے جناب نبی پاک دے کول آ گیا پوچھدا پچھاندا آگے کہندا سونیا توڑے چرچے تو اگے بڑے سن لینے توڑیاں تمام اگے بڑیاں سن لیاں نے نا اللہ اکبر اللہ تسی بڑے مہربان نبی جے بڑے کریم نبی جے نام تے میرا بیٹا توڑا غلام ہے انہوں لین واسطے آیا وام توڑا نسب نامہ بھی اچھائے تسی بھی اچھے نبی بھی تو اچھائیے نا میں صدقے جاوان میرے پیغمبر نو اللہ پاک نے ساری کائنات تو اعلی خاندان عطا فرمایا ہے سب تو اعلی میرے پیغمبر دا نسب نام ہے میرے پیغمبر دا اچھا خاندان ہے او حسبوں تے نسبوں سونا او حسبوں تے نسبوں سونا تے سونا یانو شانو
अकलो सोना ते शक्लो सोना ते सोना है कुल जहानो। मेरे पैगंबर सोने भी बड़े सन। आ गया नबी पाक ने ज़ैद ने बुलाया, हजरत ज़ैद आ गए। ज़ैद आ गया, आप फरमाते ने कौन है? सोने ऐ मेरा अबू जाने, ऐ काब मेरा चाचू जाने। अल्लाह अकबर अल्लाह। इन्हां दा बाप कहंदा है बेटा ज़ैद उठ चल गई अपने वतन अंदर, अपने इलाके अंदर। ए तेरी कौम नहीं हो, ए तेरा कबीला नहीं हो, उठ चलिए अपने वतन अंदर। तेरी मां रो रो के कमलियों ही फिर दिए, भैना कमलियों ही फिर दिया ने, फिर आप दीवाने होए फिर देने। तेरे दाद के ते नानके आंदा चैन मुके आए ओ ज़ैद, एक तेरी वजह तो उठ चल गई अपने वतन अंदर। मैं सदके जावा हजरत ज़ैद ते मुहम्मदी रंग इन्ना को चढ़ चुके ना। कह लगा अब्बा जान तोड़ा प्यार अपनी जगह, भाइयों का प्यार अपनी जगह, चाचियां का प्यार, नानके ते दादकियां का प्यार अपनी जगह, मां दी ममता अपनी जगह, तोड़ा प्यार अपनी जगह। हाथावाड़ा दे बासिया गौर करी। हजरत ज़ैद कहते ने जेड़ा प्यार मैनू जग्गा दे पीर दी झोली विचों मिलिया है, पूरे जग विचों नहीं मिलिया। अब्बा जान मैं जग ते छड़ सकना वा, जग्गा दा पीर नहीं जे छड़ सकदा। जग जांदा जाए जग्गा दा पीर ना जाए ना। वजह की है ओए हाथ नबी दे पढ़ाई जिन्ने नाथ अपनी चड्डी गल अपनी गल कथ अपनी। और बस पीछे पीछे चलना विहार हो गया। पाक नबी जी दे संग जी दा प्यार हो गया। भावे लख गुनाहगार बेड़ा पार हो गया। अल्लाह अकबर अल्लाह। हजरत ज़ैद मेरे पाक पैगंबर ने की मुल पाया, मोहब्बत दा मेरे पैगंबर ने की मुल पाया। इंज करके ज़ैद नूं बाजू तो पकड़िया ना ते मेरे पैगंबर काबातुल्लाह दे सामने ले गए ने। मेरे नबी मेरे पैगंबर ने ऐलान कीता लोगो सुन लो ध्यान नाल, आज तो बाद ज़ैद बिन हारसा नहीं बल्कि ज़ैद बिन मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आप फरमाते ने आज तो बाद मेरा बेटा है ज़ैद। प्यार बड़ा सी ज़ैद नो मेरे पैगंबर दे नाल, मुहब्बत बड़ियां सी ज़ैद नो जगह दे पीर दे नाल। ते मेरे पैगंबर ने ज़ैद दा प्यार वेखिया। ज़ैद जवान हो गया ना, ज़ैद जवानी चढ़ गया है। मेरे पैगंबर ने भी बड़ा प्यारा कि मुंह बोलिया बेटा है मेरे पैगंबर दा। ते मेरे नबी ने सुनिया पे दिया ज़ैनब बिनते जाश, अब्दुल्ला बिनते जाश मेरे पाक पैगंबर दी फूफी दी बेटी हज़रत ज़ैनब बिनते जाश ते इन्हां दा भाई अब्दुल्ला बिनते जाश इन्हां नूं बुलाया। अम्मा दी ज़ैनब फरमांदियां ने मैनू इवें लगदा सी जिवें मेरे नाल सोना मुहम्मद निकाह कर लवेगा सल्लल्लाहु अलैहि वसल्लम। जदों नबी पाक दे कोल आईयां आप फरमांदे ने ज़ैनब
میں تیرا نکاح اپنے بیٹے زید کرنا چاہنا وا۔ حضرت زینب خاموش نے حضرت عبداللہ بولے، انہاں دے بھائی بولے، کہن لگے سونیا اسی سادات خاندان دے، ساڈا خاندان بڑا اچا، اے آزاد کردہ غلام میں ایندا میرا جوڑ کیویں بنے گا نا؟ اللہ اکبر اللہ، میں صدقے جاواں اللہ پاک نو اے گل وارا نہ آئی نا، اللہ پاک نے آسمان تو قرآن اتار دیتا ہے۔ اللہ پاک فرماندے نے وما کان للمؤمن ولا مؤمنۃ اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرة من امرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبینا۔ اللہ پاک فرماندے نے کسے مومن مرد واسطے، کسے مومن عورت واسطے اے حق حاصل نہیں جڑا فیصلہ اللہ کرے تے اللہ دا رسول کرے انکاری کر دینا۔ اگر انکاری کرن گے تے گمراہی اندر ہو جان گے نا۔ اللہ اکبر اللہ، گل مکدی مقامات حضرت زید دا نکاح حضرت زینب بنت جاش نال ہو گیا نا۔ اللہ اکبر اللہ، دن گزر دے گئے، ویلے گزر دے گئے نا، ایک سال گزر جاندا ہے۔ اما جی زینب دی طبیعت بڑی سخت سی، بعض بیویاں طبیعت بڑی سخت ہوندی ہے نا، اللہ اکبر اللہ، تے بڑی سخت طبیعت سی تے حضرت زید نبی پاک دے کول آئے نا، دسیا کہ سارا سلوک نہیں ہوندا پیا، تے نبی پاک نے سمجھایا کہ زید سیانا بنی، اینو طلاق نہ دیویں تے جویں تیرا وقت پاس ہوندا ہے نا وقت پاس کر۔ اللہ اکبر اللہ، قصہ مختصر ایویں کہ حضرت زید بن حارثہ انہاں دا نباہ اما جی زینب بنت جاش نال نہ ہو سکیا، انہاں نے طلاق دے دیتی تے پھر اللہ پاک نے آرڈر جاری کر دیتا، سونیا زید نے طلاق دے دیتی ہے، ہن تو نکاح کر لے، ہن تو شادی کر لے حضرت زینب بنت جاش نال۔ اللہ اکبر اللہ، اللہ دے پاک پیغمبر پریشان ہوئے نا کہ لوگ کی کہن گے، تمہیں پتہ نا لوگوں کو بڑا پھر بچ کے رہنا پہندا، پلو سنبھالنا پہندا، سجوں کھبوں ویکھنا پہندا۔ آپ نبی پاک پریشان تا ہوئے کہ لوگ کی کہیں گے، لوگ کہیں گے کہ زید نے اپنا بیٹا بنایا سو تے زید دا نکاح زینب بنت جاش نال کیتا سو، ہن پتر کولوں طلاق دوا کے نو نال نکاح کر لیا سو۔ لوگ گلاں کر سکدے نے نا، اللہ اکبر اللہ۔ تے نبی پاک شرم دے مارے نا میرے پیغمبر نے کوئی جملہ نہ بولیا، میرے پیغمبر خاموش رہے نا، میں صدقے جاواں اللہ پاک نے آسمان تو قرآن نازل فرما چھڑے۔ قرآن کی ہے اللہ دا قرآن کہندا ہے وَإِسْتَقُولُ لِلَّذِي أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِ وَأَنْعَمْتَ عَلَيْهِ أَمْسِكْ عَلَيْكَ زَوْجَكَ وَاتَّقِ اللَّهَ وَتُخْفِي فِي نَفْسِكَ مَا اللَّهُ مُبْدِيهِ وَتَخْشَى النَّاسَ وَاللَّهُ أَحَقُّ أَن تَخْشَاهُ فلما قضى زيد منها وطرا زوجناكها لكي لا يكون على المؤمنين حرج في أزواج أدعيائهم إذا قضوا منهن وطرا وكان أمر الله مفعولا۔ اللہ پاک فرماندے نے سونیا پہلا اسی انہاں تے انعام کیتا پھر تسی انعام کیتا۔ پہلا انعام اے کہ زید نو
توڑے کول بلایا انہاں نے کلمہ پڑھیا مسلمان بن گئے صحابی رسول بن گئے اے ساڈا انعام ہے صحابی بھی بن گیا ہے تے جنتی بھی بن گیا ہے دوسرا انعام تسی کیتا اپنی پھوپھی دی بیٹی حضرت زینب بنت جاش انہاں دا نکاح تسی انہاں نال کروا دیتا اے تسی انعام کیتا ہے تے میرے پیغمبر نے سمجھایا بڑا زید نو امسک علیک زوجک واتق اللہ واتق اللہ آپ فرماندے نے زید اللہ کولو ڈری تے طلاق نہ دینا اللہ اکبر اللہ وتخفی فی نفسک ما اللہ مبدیہ وتخشى الناس تے اللہ پاک نے اپنے پیغمبر نو پہلے دس دیتا سونیا اے زید اینو طلاق دے دے گا تے انہاں دا نکاح تہاڈے نال ہو جائے گا میرے پیغمبر نے اے گل پوشیدہ رکھی لکالی لوگ کی کہن گے میرے پیغمبر جدوں پریشان ہوئے نا ادو اللہ پاک نے آسمان تو قرآن اتاریا واللہ احق ان تخشاہ فلما قضا زید منها وطرا زوجناک لکی لا یکون علی المؤمنین حرج اللہ پاک فرماندے نے سن لو پیان ہاتھاوانا دے باسیوں غور کرنا مسئلہ سمجھن والا ہے اللہ پاک فرماندے سونیا منہ بولا بیٹا توڑا حقیقی بیٹا نہیں ہو سکتا اے گل یاد رکھو منہ بولی بہن حقیقی بہن نہیں ہو سکتی نا منہ بولی ماں حقیقی ماں نہیں ہو سکتی نا اللہ اکبر اللہ تے زید توڑا منہ بولیا بیٹا ہے اندے وچ مومنہ واسطے کوئی حرج نہیں لا یکون علی المؤمنین حرج کوئی حرج نہیں مومنہ واسطے تے جندہ بیٹا ہوئے نسبت اوندے والے کرنی چاہیے نا اللہ اکبر اللہ اگر کسے کول تو جناب چھوٹی بچی لے کے بیٹا لے کے اے پال لینا ہے تو باپ نہیں ہے بن سکتا منہ بولیا باپ تے ہو سکنا لیکن تو حقیقت باپ والا جناب پیار نہیں مل سکتا نا حقیقت تم باپ نہیں ہو سکتا نا اللہ پاک فرمانے سونے او تیرا حقیقی بیٹا کوئی نہیں اسی تینوں بیٹا دیتا کیتا ہی کوئی نہیں نا بیٹے تیرے کولوں بچپن سے واپس لے لے بیٹیاں جوان ہوئیاں انہاں دے نکاح تسی آپ کیتے نے سونے تسی پریشان نہیں ہونا زید توڑا بیٹا نہیں توڑا منہ والا بیٹا ہے حقیقت اندر زید بن حارثہ دا بیٹا ہے تسی نکاح کر لو کوئی حرج نہیں نا میں صدقے جاواں میرے پاک پیغمبر جدو اللہ نے اجازت دیتی تے نبی پاک نے فرمایا زید ہن تو ہی چلا جا تے جا کے سنیا دے دے جا کے زینب بنت جاش نو کہ نبی پاک نے پیغام بھیجیا کہ تسی نبی پاک نے پیغام بھیجا کہ تیرا نکاح نبی پاک نال ہوئے گا حضرت زید چلے گئے جا کے گھر بیٹھے نے تے اما جی نا آٹا گوندیاں پیاں سی تے اما جی دا رو بڑا سی ماشاءاللہ تے کنڈ کر کے بہ گئے شرماندے پے کہ ہن میں کیویں گل کراں اللہ اکبر اللہ حالے انہاں نے گل کیتی ہے تے ادھروں اللہ پاک نے آسمان تو قرآن پھر اتار چھڑے اللہ پاک فرماندے نے وَقَانْ زَوَّجْنَاكَهَا اللہ پاک فرماندے نے سونے پریشان نہیں ہونا تسی زید نو سنیا دے کے بھیجیا میں اللہ پاک نے آسمان تے بیٹھے تیرا نکاح کر چھڑیا آسمان تے نکاح ہو گیا نبی پاک گئے اگے دروازہ کھڑکا کے جان دے ہن نبی پاک سیدھے لگے گئے دیکھا زید بیٹھا زید نے پیغام پہنچا دیتا اما جی زینب بنت جاش کہنے لگیاں مینوں یہ نکاح منظور نہیں میں پہلے استخارہ کراں گی تے پھر نکاح کراں گی استخارہ میں نہ ہے بھی میں دعا کراں گی
اللہ نال مشورہ کراں گی، جویں اللہ پاک نے میرے دل سے گل پائی وہ فیصلہ کر دیاں گی۔ تے جدوں بھی بیٹیاں دے نکاح کروانے ہونا استخارہ کرنا چاہیے، ضرور کرنا چاہیے۔ یہ انسان گھاٹا نہیں آتا۔ یہ نبی پاک بھی داخل ہو گیا، آپ فرماتے ہیں زینب ہن استخارہ کرن دی لوڑ کوئی نہیں، اللہ پاک نے آسمان تے بیٹھیاں تیرا میرا نکاح کر چھڑے۔ میرے پاک پیغمبر دیا ایک وقت در 9 بیویاں سن۔ کنیاں بیویاں؟ ایک وقت در 9 بیویاں تے 2 پالتیاں سن۔ نہیں بیویاں اکثر پالتیاں ہوندیاں نے نا، تے کھانا کتنے بہ جان اللہ دی رحمت نال۔ امی عائشہ دی پارٹی تے ایک حضرت زینب بنت جاش دی پارٹی، تو گل تکرار ہونا نا۔ حضرت زینب بنت جاش نے کہنا تسی بڑیاں آپس بڑیاں پھرو، توڑے ساریاں دے نکاح زمین تے ہوئے نے، میرا نکاح آسمان تے اللہ نے آپ کیتا ہے۔ سبحان اللہ، شان تے ہویا نا، مقام تے ہویا نا۔ اللہ اکبر اللہ۔ حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ کون زید ہے؟ اے سننا دھیان نال، اللہ پاک دے پاک پیغمبر دے 144,000 صحابہ سن، 1,44,000 صحابہ سن، یعنی کہ 1.5 لاکھ دے قریب میرے پیغمبر دے صحابہ سن۔ تے جڑی گل میں تانوں سمجھان لگا میرے والے غور کرنا ہے، ادھر مینوں ویکھنا ہے۔ اللہ پاک نو زید کنا پیارا ہے، میرے پیغمبر نو زید کنا پیارا ہے۔ 1.5 لاکھ صحابہ وچوں اللہ پاک نے کسی صحابی دا نام قرآن اندر نہیں لیا، قرآن وچ نام آیا ہے تے کلے زید آیا ہے۔ اے زید دی شان نا، اے زید دا مقام نا۔ اللہ اکبر اللہ۔ میرے پاک پیغمبر دی ماں جان منہ بولی ماں حضرت ام ایمن آپ فرماندے نے میرے صحابہ جڑا بندہ چاہتا ہے میں جنت دی حور نال شادی کراں او میری ماں ام ایمن نال شادی کر لوے۔ پھر حضرت زید جوان کھڑے ہوئے کہنے لگے سونیا اگر جنت دی حور ہے پھر انہیں رنگ دی پرواہ کوئی نہیں، قد دی پرواہ کوئی نہیں، میں شادی کرنے واسطے تیار ہاں۔ اور زید نے شادی کی تھی، اللہ پاک نے اس جوڑے وچوں ایک بیٹا عطا فرمایا۔ ایک بندہ دوڑ کے آیا سونیا تانوں مبارک ہوئے نام توڑے منہ مولے بیٹے زید دے کر بیٹا پیدا ہوا ہے، میں صدقے جاواں۔ میرے پیغمبر نے نام اسامہ رکھیا، اسامہ بن زید۔ ایک دن ایک کھیڑ دیا میرے پیغمبر دے بیڑے وچ آ گئے۔ میرے پیغمبر نے انج کر کے اسامہ نو چک لیا آسمان والے چہرہ اٹھا دیتا ہے۔ اللہ سونیا جیویں حضرت حسن تے حسین میرے اہل بیت نے، اللہ میرے اسامہ نو بھی اہل بیت اندر شامل فرما دے۔ کچھ بندے نا اعزازی طور تے اہل بیت اندر شامل سن، جویں نبی پاک نے فرمایا او سلمان فارسی تا میرے اہل بیت وچوں اے، ایویں نبی پاک نے فرمایا میرا اسامہ تا میرے اہل بیت وچوں اے نا۔ اللہ اکبر اللہ۔ تے میں کونا میں اہل بیت دا نوکر، میں اہل بیت دا نوکر، میں نوکر ہاں صحابہ دا، اے جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا۔ سارے کیا دیو میں اہل بیت دا نوکر، میں اہل بیت دا نوکر، میں اہل بیت دا نوکر، میں نوکر ہاں صحابہ دا، اے جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا، میں اہل بیت دا نوکر۔
اللہ اکبر اللہ سن لا دھیان نال میرے پاک پیغمبر نے انہاں نوں واز کر لیے مسلمان ہو گئے نے ہن اللہ پاک فرماندے نے سونیا ہن واز کرنی ہے تے کھل کے واز کرنی ہے ہن وازاں ہون گیاں تے عام وازاں ہون گیاں ابو بکر مسلمان ہو گیا سیدنا فاروق اعظم مسلمان ہو گئے نے نام میں صدقے جاواں انہاں دا پڑویا سعید مسلمان ہو گیا یعنی کہ تھامت تگڑے بندے مسلمان ہو گئے نے ہن میرے پیغمبر کھل کے بات کر لگے نے کنے کو کھل کے میرے پیغمبر نے بات کیتی ہے میرے پیغمبر صفا پہاڑی تے چڑھ گئے نے میرے پیغمبر نے آواز دیتی یا سبان یا سبان صبح صبح دا ویلا سارے لوگ جمع ہو گئے سارے قبیلے اکٹھے ہو گئے نے آپ فرمانے لوگوں اگر میں آکھاں میں اچا کھڑا ہاں اے پہاڑی دے پیچھے ایک قافلہ آن والا ہے توڑے تے حملہ کرنے والا ہے میری گل تے یقین کرو گے کہ نہیں سارے کہنے لگے اسی یقین کریں گے تو سچا بندہ ہے جھوٹ نہیں نہ بول رہا آپ فرماندے نے اے گل دھیان نال سنیا جے میرے پیغمبر نے اونچی بانگ کر کے اعلان کر دیتا اعلان کیے حل وجدتمونی صادقا لو کاذبا اوے مکے والے ہو میں توڑے اندر 40 سال دا عرصہ گزاریا ہے مینوں سچا پایا جے کہ جھوٹا پایا جے 40 سال دا عرصہ یارو جتھے بندہ رہندا ہوئے نا جتھے بندہ رہندا ہوئے اوتے اونچی بانگ کر کے اعلان نہیں کر سکدا کہ میں بڑا نیک ہاں میں بڑا متقیاں پرہیزگار ہاں میتھوں گناہ نہیں ہویا ہر انسان کولوں غلطی ہو جاندی ہے خطا چھوٹی موٹی ہو جاندی ہے اللہ اکبر اللہ تے میرے پیغمبر 40 سال مکے اندر رہنے تے میرے پیغمبر فرما رہے نے بانگ کھڑی کر کے اونچی بانگ کر کے آقا فرماندے نے حل وجدتمونی صادقا لو کاذبا مکے والے ہو میں توڑے وچ 40 سال رہیا ہاں مینوں کیویں دا پایا جے اے سارے کہندے نے انت صادق انت امین تو صادق سچا ہے امانتدار ہے تیرا رنگا بندہ اسی ویکھیا کوئی نہیں امن پسند بندہ سیاںا بندہ دنا بندہ سونا بندہ اسی اج تک ویکھیا کوئی نہیں یارو ویکھو گے بھی نہیں اج تک ماں نے ایسا سیاںا جمیا ہی کوئی نہیں تے نہ قیامت تک کوئی ماں ایڈا سیاںا ایڈا دنا جم سکدی ہے کہ جدوں میرے پاک پیغمبر نے اسلام دی دعوت دیتی آپ فرماندے نے پھر مینوں انہاں سچا پاندے ہو تے میں تانوں کہنا کو قولو لا الہ الا اللہ پھر پڑھو اللہ تو علاوہ الہ کوئی نہیں تے اللہ تو علاوہ کوئی الہ نہیں اللہ کلا الہ ہے تے میں آخری پیغمبر ہاں میرے بعد نبی نہیں آنا میں نبی بن کے آیا جدوں میرے پیغمبر نے اسلام دی دعوت دیتی تے جڑے میرے پیغمبر نو کہندے سن انت صادق انت امین او کہن لگ پان تا مجنون تو تا پاگل ہے معاذ اللہ تو دیوانہ ہے معاذ اللہ میرے پیغمبر دا سکا چاچا ابو لہب بولیاں ماردا کہندا کی ہے تب بلک یا محمد صلی اللہ علیہ وسلم تیرے ہاتھ ٹوٹ جانا نبی نو کہہ رہا ہے چھکا چاچا
کہہ رہے ہیں وہ سودوں بولیاں آپ دے مار دینے آپ دے انجا مار دینے اللہ پاک فرمان دینے سونے ہن تو نہیں بولنا ہن میں بولنا اللہ تو کی بولے گا اللہ پاک فرمان دینے تبت یدا ابی لہب وتب ما اغنا عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب فی جیدہا حبل من مسد اللہ پاک فرمان دے سونے اینے تینوں آکھیا ہے تے میں اللہ انو کہہ رہا ابو لہب تیرے تمہیں ہاتھ ٹوٹ جانا نہ تینوں مال فائدہ دے گا نہ تیرے نہ بیوی بچے کم آن گے تیری بیوی بھی بچے رکھاں گے اللہ سونے انہیں کلے نے جرم کیتا ہے ایدی حال وگے رکھے آئی اللہ پاک فرمانے نے جیڑا بندہ میرے پیغمبر نو برا رکھے گا اندہ میں بھی مکا دے وانگا انہوں میں دنیا جہان تو مٹا کے رکھ دے وانگا اللہ اکبر اللہ ابو لہب بے ایمان انہوں بیماری لگ گئی نام کیڑیاں بیماریاں لگیاں انہوں پھوڑے نکل آئے نام انہی بوئے نہیں ہے اندھے کل بہندہ ہی کوئی نہیں نام اولاد چھڑ گئی اے جناب بیٹے چھڑ گئے تیاں انہوں چھڑ گئیاں نے اس طرح بے ایمان مر جاندہ ہے نا ٹویا کڑ کے واساں دے ذریعے ڈاگاں دے ذریعے انہوں تک دے ٹوجے سٹیا گیا وہ تو انہوں بند کر دیتا گیا نا اے بے ایمان دنیا تے عبرت نشان بن کے مرے آئے نا تے ایندی بیوی انہیں ویکھیا اللہ پاک نے اے آسمان تو سورت نازل کیتی ہے اے جناب نبی پاک نو بڑا تنگ کر دیے کنڈے سوڑ دیے نبی پاک نو کنڈے بجن گے تکلیف ہوئے گی میں راضی ہوواں گی انہیں گٹھا چایا ہے لکڑیاں دام نادر ساونیا نام لے کے آ رہی ہے ایک گٹھا اندے سر دے وچ رسا نالے اے سٹا لگی نام تے رسا اندے گال اندر پس گیا نام اے اوتھے بے ایمان طرف تڑپ کے مر گئی نام اوتھے کول بندہ چھڑان والا کوئی نہیں نام عبرت دا نشان اللہ پاک نے انہاں سارا نو بنا دیتا نام نہ مال کم آیا نہ بیوی کم آئی نام نہ بچیاں کم آیا نہ بیٹے کم آئے نام میرے پیغمبر میرے پاک پیغمبر اوتے کھڑے ہوئے نے نام ابو لہب دی بیوی دا نام ام جمیل سینا اے بھی جناب عبرت نشان بن کے اے جناب دنیا فانی تو دفع ہو جاندیاں نے نام میں صدقے جاواں یارو اے تے اللہ دیاں مرضیاں نے نا کوئی فارس تو آیا کوئی حبش تو آیا میرے پیغمبر دے کول انہاں کلمہ پڑھیا تے جنت دے مالک بن گئے نے کئی میرے پاک پیغمبر دے کول رہ کے میرے پاک پیغمبر دے چاچا نبی پاک دے کول رہ کے عمرہ گزار کے کلمہ نصیب نہیں ہویا جنم دے مالک بن گئے نے اللہ دی مرضی ہے نا کول رہ کے ساری عمرہ کول رہنے کٹھے رہنے نبی پاک نے فرمایا میرے کان چاچا نے کیا میرے کان چے کلمہ پڑھ دے میں تیری سفارش کر دیاں گا تے کہنے لگا ابو جہل ہن تیرے کان چے کلمہ پڑھا تے لوگ کی کہیں گے کہ جاندیاں جاندیاں پیو دادا دین چھڑ گئے اللہ اکبر اللہ کئی دوروں آ کے کلمہ پڑھ کے جنت دے مہمان بنے او لے گیا نی کو سر جنت نارام او لے گیا نی کو سر جنت نارام تے دوروں آمن والے سکے چاچے پاک نبی دے تے رب نے دور نکالے تے روم و شام و حبش عراقوں تے چانن
بڑیاں مصیبت آئیاں، میرے پاک پیغمبر نو بڑا پریشان کیتا گیا، بڑا ستایا گیا نا، ٹائم اجازت نہیں دے رہا، نہیں تو میں ساریاں اگلیاں گلاں کردا انشاءاللہ اگلے جنہیں بیان ہون گیا نام سن لیا نال دوستا۔ میرے پاک پیغمبر نو مجنون کیا گیا، میرے پیغمبر نو دیوانہ کیا گیا، میرے پاک پیغمبر دی بیٹیاں نو طلاقاں دتیاں گئیاں نا۔ اللہ اکبر اللہ تے مولا کہندے کینے او میں صدقے نبوت دا اعلان کر کے، سارے کٹھے کو سبحان اللہ۔ میرے پاک پیغمبر نے نبوت دا اعلان کیتا نا تے ساڑھے بابا نے بڑا پیارا ترجمہ کیتا ہے، فرمان دے کینے او میں صدقے نبوت دا اعلان کر کے محمد نے پونڈاں دی کھکر ہلائی، ایرانی ترانی مکی چینی ملائی، بنے سارے دشمن لہو دے پیاسے، بنے سارے دشمن لہو دے پیاسے، پھڑو مارو مارو دہائی دہائی تے کہندے کینے ساڈے مبوداں دا بے ادب جمعیاں، ساڈے خداواں دا بے ادب جمعیاں، لئی فردائی کو کلی خدا دی خدائی۔ سارے لوگ میرے پاک پیغمبر دے چاچے دے کول آئے نام، کدے کول آئے ابو طالب دے کول آئے، آکے کہن لگے تیرا بھتیجا محمد صلی اللہ علیہ وسلم اگر کسی نال نکاح کرنا چاہتا ہے سانو دسو اسی نکاح کروا دینے، اگر یہ جناب حکومت کرنا چاہنا ہے اسی اینو صدارتاں دے دینے، یہ جو کرنا چاہتا ہے اسی کروا دینے، پر اینو کہہ دیو ساڑے بتاں نو کچھ نہ کہنا، ساڑے لات منات عزت حبل انہاں نو کچھ نہ کہنا۔ میں صدقے جاواں میرے پیغمبر دا چاچا نبی پاک دے کول آیا، آ کے کہنے لگا سونیا تسی باز آ جاؤ نا، ہر چیز مل جائے گی۔ آقا فرماندے نے چاچا سن لے دھیان نال، اگر اے لوگ میرے سجے ہاتھ تے اے سورج لے آن تے کھبے ہاتھ تے چن لے آن تے میں تاویں توحید بیان کروں تو بعد نہیں آواں گا۔ اے میرے پاک پیغمبر نے پھر کھل کھلا کے تبلیغاں کیتیاں، واز کیتے میرے پیغمبر نے، پھر کیویں واز کیتے۔ ایک دن میرے پیغمبر بیٹھے سن تے میرے مصطفیٰ نو خطرہ محسوس ہویا، آج کوئی بندہ میرا پہرا دیندا نا، میں کوئی حدیث بیان کیتی ہے، حضرت سعد رضی اللہ تعالی عنہ اے آ گئے تے باہر ہتھیاراں دے چھڑکن دی آواز آئی، آپ فرماندے نے کون؟ سونیا میں سعد ہاں رضی اللہ تعالی عنہ۔ آپ نے سعد کیویں آیا؟ آیا سونیا بیٹھا سا تے فکر دے لے کوئی کیوں نہ ہوئے جا کے نبی پاک دا پہرا دے چھڑا، میں پہرا دین واسطے آیا۔ میرے پاک پیغمبر نے برکت دی دعا فرما چھڑی، سبحان اللہ۔ تھوڑی کوئی دیر گزری نا، اللہ پاک نے آسمان تو قرآن اتار دیتا۔ اللہ پاک فرماتے ہیں یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک فإن لم تفعل فما بلغت رسالتہ واللہ یعصمک من الناس۔ اللہ پاک فرماتے ہیں سونیا جڑی وحی تیری طرف نازل کیتی جاندی ہے لوگاں تک پہنچا دیو، سونیا کھل کے بات کریا کرو، واز کرنا تیرا کام ہے، تیریاں حفاظت کرنا رب العالمین دا کام ہے۔ جدو اللہ نے آیت نازل فرمائی نا، نبی پاک نے حجرہ عائشہ صدیقہ وچوں منہ باہر کر کے فرمایا جاؤ پیر در ٹر جاؤ، اللہ پاک نے میری فرض ذمہ آپ لے لیا۔ میرے پاک پیغمبر نے انیاں وعدہ کیتیاں، آج تھوڑے سامنے پوری دنیا تے اسلام پھیل چکے ہیں۔ نبی پاک دی محنت صحابہ دیاں قربانیاں نے اللہ پاک سانو دین اسلام تے عمل کرنے دی توفیق نصیب